الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. سبحان الله. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حصلت جميع خصاله صلوا عليه وآله. سبحان الله. اللہ تعالیٰ جل مجدہ الکریم کی حمد و ثنا حضور نبی اکرم شفیع معظم تاجدار مدینہ سرورت الوسینہ حبیب کبریا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم وبارک زندہ. سبحان اللہ. ہدیہ درود و سلام پیش کرنے کے بعد حضرات گرامی، گزشتہ جمعۃ المبارک غزوہ بدر اسلام کی پہلی عظیم جنگ ہے. اس دے حوالے نال گفتگو کی سی اور دے نال ہی اسلام کی دوسری بڑی جنگ غزوہ احد کہ جس کے اندر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اور حضور دے اصحاب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دا جذبہ جہاد بہادری کے حوالے نال کہ کس انداز نال جا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلامہ نے اللہ و رسول دے دشمن اور دین دے دشمنوں کا مقابلہ. حضرت عمار بن زیاد، حضرت سیدنا سعد بن معاذ، حضرت عبداللہ بن جحش اور دیگر حضور علیہ السلام دے غلاموں کا ذکر ہوا. آج دی گفتگو اندر اسی میدان احد دے مجاہدین وچوں غازیاں وچوں حضرت سیدنا سماک بن اوزان رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دی کنیت حضرت ابو دجانہ ہے. آپ کا نام مبارک سماک ہے، سماک بن اوزان. اور کنیت کیا ہے؟ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ. پوری دنیا آپ نام تو نہیں جان دی، کتابوں میں آپ کا نام لکھے ہے، لیکن نام تو زیادہ آپ کی کنیت حضرت ابو دجانہ مشہور ہے. حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ آپ قبیلہ سادہ جو تعلق رکھتے سن، اور سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ قبیلہ خزرج دے سردار سن. سعد بن عبادہ قبیلہ خزرج دے سردار سن، اور سعد بن عبادہ
حضرت ابو دجانہ دے چچا زاد بھائی نے سن سبحان اللہ رشتہ داری سی حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ نے مکہ شریف اندر اسلام قبول کر لیا مکہ میں اور جب ہجرت کی تھی نبی پاک علیہ السلام مدینے آئے حضور نے حضرت ابو دجانہ دا بھائی چارہ جڑا سی نا وہ حضرت عتبہ بن غزوان دے نال کر دیتا یہ حضور نے بھائی بھائی بنایا سی مکے میں بھائی چارہ قائم دیتا حضرت علی نے اپنا بھائی بنایا فلان صحابی نو فلان انصار نو فلان مہاجر دا فلان انصار نو فلان مہاجر دا اے عتبہ بن غزوان دے نال حضرت ابو دجانہ دا بھائی چارہ قائم دیتا اللہ اکبر تشیرہ دی سبحان اللہ سیرت طیبہ سنو گے خدا دی قسم دل خوش ہوئے گا سبحان اللہ کہ کنج دا حضور دا مجاہد سی کس قدر اور میں کتاباں جو بہت ساری کتاباں میں جو انہیں عظمت شان تلاش کر کے کیونکہ مشہور نہیں ہے انہیں جناب والا عوام کے اندر جس طرح سیدنا صدیق اکبر کا ذکر پاک مشہور ہے حضرت عمر دا حضرت عثمان غنی مولا علی پاک دا سبحان اللہ حضور دے سارے صحابہ شان والے نے بے شک لیکن کچھ حضور دے علماء دا ذکر پاک اسی زیادہ کثرت نال کرنے ہیں اے حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ کتنا بڑا مجاہد ہے کتنا بڑا غازی ہے اور کتنا بڑا دربار مصطفیٰ دے اندر قریب ترین بندہ ہے کہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے مقدس زمانے اندر جتنے بھی غزوات ہوئے سارے میں ابو دجانہ گئے نے سبحان اللہ سب دے اندر جا کے شرکت کی ہے اسلام دی پہلی جنگ ہوئی جنگ بدر وہ دے اندر بھی حضرت ابو دجانہ موجود سن سبحان اللہ آپ نے اتنے بھی جا کے اس جنگ دے اندر بھی جا کے اپنا کردار دا مجاہدانہ کردار لیکن مشہوری جڑی ہے نا مشہوری آپ دی صحابہ وچ بھی سب تو زیادہ کتھے ہوئی ہے احد وچ ہوئی سبحان اللہ احد وچ آپ دی مشہوری سب تو زیادہ ہوئی احد دے میدان اندر حضرت ابو دجانہ دی مشہوری کیویں ہوئی اللہ اکبر سبحان اللہ وہ دی وجہ ہے کہ میدان احد اندر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے کھلو کے اپنی تلوار پکڑی جدا نام سی ذوالفقار حضور دیاں 4 تلواراں سن کتنیاں 4 تلواراں اور 5 حضور دیاں زرہ سن 2 حضور دے نیزے سن اور خدا دی قسم ہے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے نال جس چیز نسبت ہوتی گئی ہے نا کائنات اندر وہی مقبول ہوتی گئی ہے سبحان اللہ اس ہوئی مقام تے مرتبہ ملتا گیا بے شک 4 تلواراں 5 زرہیں 2 نیزے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے کول حضور دے نام منسوب کتابوں میں لکھا گیا ہے آقا نے یہ جڑی اوت دے میدان اندر تلوار پکڑ کے ان کر کے لہرائی نا اے اوت تلوار سی جڑی میرے آقا دے والد حضرت عبداللہ بھی پکڑتے ہوندے سن سبحان اللہ نام سی دا ذوالفقار یہ حضرت عبداللہ نبی پاک علیہ السلام دے والد گرامی دے ہاتھ چھوندی سی پھر انہاں دے رسالت بطور وراثت حضور نو ملی پھر اللہ دے محبوب دے ہاتھ چڑھائی نبی پاک علیہ السلام نے تلوار پکڑ کے نا حضور نے لہرائی اور لہرا کے فرمایا کون ہے جیڑا اس تلوار دا حق ادا کرے سبحان اللہ کون ہے جیڑا اس تلوار دا حق ادا کرے اللہ اکبر کبیرہ بڑے بڑے صحابہ کھڑے ہوئے سبحان اللہ بڑے بڑے صحابہ کھڑے ہوئے حضور سانو دے ہو سرکار سانو دے ہو بچے مولا علی پاک بھی سان اور بھی صحابہ سان عرض کیتی سرکار سانو دے ہو سرکار سانو دے ہو سرکار تلوار سانو دے ہو
انہوں نے پتا سی اپنی تلوار چک کے میدان اندر جائیے تے ہو سکتا ہے اس تلوار نال اپنی تلوار نال اتنا جناب والا نفع نہ ہوئے جتنا محمد پاک دی تلوار پکڑ کے ہونا ہے. سبحان اللہ. کیونکہ حضور دی تلوار ہے. بے شک. حضرت جناب والا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے جو اعلان کیتا کہ کون ہے جڑا میری تلوار دا حق ادا کرے. سبحان اللہ. فرمایا تلوار انہوں ملے گی جڑا دا حق ادا کرے گا. صحابہ کہنے لگے آقا سانو دے اسی لے جانا چاہنے ہاں اسی جناب والا لے جا کے دا حق ادا کرانگے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جناب والا صحابہ اکرام دی گل سنی لیکن حضور تو مراد کچھ اور سی. سرکار دے ذہن مبارک وچ دل مبارک وچ کچھ اور ارادے سنا. حضرت ابو جانا بھی کھڑے ہوئے عرض کیتی آقا اے تلوار مینوں دیو ادا حق میں ادا کرانگا. سبحان اللہ. میرے کریم نبی نے اپنی تلوار ابو دجانہ کو دیتی. حضرت ابو دجانہ نے ان کر کے میرے نبی دی تلوار کو پکڑ کے سر لایا. عرض کیتی یا رسول اللہ اس تلوار دا حق کی ہے سنیا اس تلوار دا حق دس چھڑو. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو دجانہ اس تلوار دا حق ہے. فرمایا اے چلے تے کافر دے چلے مومن تے نہ چلے. اے چلے دین اسلام دے دشمن تے چلے اے رب رسول دے دشمن تے چلے کلمہ پڑھن والے تے نہ چلے دین نو منن والے تے نہ چلے. فرمایا اے دا پہلا کیویں کہ چلے تے جناب والا کفار تے مشرکین تے چلے دین اسلام دے دشمناں تے چلے. اور دوسرا حق دا کی ہے حضور فرمایا انہوں پکڑنا والا میدان اندر میدان چھڑ کے فرار نہ ہوئے سامنے کھلو کے لڑنا رہے. ہمیں جتنیاں تکلیف آیا جان عذیت آیا جان ہمیں جناب والا میدان اندر ککھ بھی نہ بچے لیکن او تلوار لے کے رسول اللہ دی کھلوتا رہے. تے فرمایا اس تلوار دا اے حق ہے انہوں پکڑن والا میدان وچوں نہ دوڑے اور چلے تے کافر تے چلے مشرک تے چلے دین اسلام دے دشمن تے چلے رب رسول دے دشمن تے چلے اور کسے تے نہ چلے. حضرت ابو دجانہ کہنے آقا وعدہ کیتا ہے چلے گی بھی دشمن تے چلے گی لیکن فرمایا آقا جسمن دے ٹوٹے ہو جان گے جسم تے جناب والا ہڈیاں تے جناب والا گوشت ایک ایک پاسے ہو جائے گا لیکن میدان وچوں تلوار لے کے تیرا غلام توڑے گا نہیں. باویں ہزاراں کافر بھی آ گئے میں کھلوتا رہاں گا لڑتا رہاں گا. مسلمانوں حضرت ابو دجانہ نے تلوار پکڑی. ہن دیکھو کتاباں والے نے کتنا خوبصورت منظر لکھیا ہے. مسلمانوں تلوار پکڑ کے جس ویلے حضرت ابو دجانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے انہیں چلے نے تے حضرت ابو دجانہ نے انہیں کر کے اکڑ کے چلنا شروع کر دیتا. کتاباں میں لکھیا ہے کہ جس ویلے اکڑ کے چلے ایک چکر اکڑ کے مسلمانوں نے لشکر وچ لایا دوسرا جناب والا اکڑ کے کافراں دے لشکر خیمے وچ گئے نے. کافراں دے خیمے وچ بھی جا کے اکڑ کے چلے تے مسلماناں دے خیمے وچ بھی جا کے اکڑ کے چلے. پھر انہیں اکڑ کے حضور کے سامنے آئے نے عرض کیتی کملی والے آتر کیتا ہویا وعدہ پورا کراں گا میں دشمناں نوں نہیں چھڈاں گا میں جناب والا اسلام دے مخالفین نوں نہیں چھوڑاں گا. اس تو بعد مسلمانوں پھر اکڑ کے میدان جہاد اندر جس ویلے جان لگے حضور فرمایا صحابہ اے جی ابو دجانہ اکڑ کے جا رہے ہیں اے ہو جی چال اللہ نو پسند نہیں ہے. اللہ فرماتا زمین تے چلو آزی نل چلو زمین تے چلو جناب والا ان کے ساری نل چلو. اللہ دا قرآن فرماتا وَلَا تُسَعِرْ خَطَّكَ لِلنَّاسِ
الراسی ولا تمشی فی الارض مرحا. اللہ فرماتا ہے زمین تے اکڑ کے نہ چل، ایسے زمین اندر جانا ہی، تکبر نہ کر ایسے زمین اندر جائے گا، ایسے زمین وچ تیری قبر بڑھے گی. آج جس زمین تے اکڑ کے لگا پھرنا ہے، ایسے زمین اندر مرن تو بعد تو جناب والا سما جانا ہے. حضور فرماتے ہیں کائنات اندر کوئی بھی زمین تے اکڑ کے چلے رب نو پسند نہیں آئے، لیکن جس طرح آج میرا غلام ابو دجانہ جا رہے ہیں، فرمایا ایدہ اکڑنا رب رسول دے دشمنہ واسطے ہے. خدا دی قسم ہے میرے اللہ نو بڑی پیاری چال لگ رہی ہے. سبحان اللہ. فرمایا ایدی چال بڑی پیاری ہے، ایدہ اکڑنا میرے رب دی بارگاہ چ بڑا قبول ہو چکیا ہے. اور کوئی اکڑ کے چلے تے قبول نہیں، لیکن اگر ابو دجانہ چلے تے فرمایا اے بڑا قبول ہے، اے اللہ نو بڑا پسند ہے. اللہ اکبر کبیرہ. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا غلام جس ویلے چلیا، میرے مصطفیٰ دے غلاموں لشکر کفار دے وچ جا کے گھس گئے. کتابوں وچ لکھیا ہے ابو دجانہ نے سرکار مدینہ دی تلوار چلانی شروع کی تھی، ایویں بجلی دی طرح کافراں دے تلوار چل دی گئی، کفار دیاں گردناں اتار اتار کے سٹ دے گئے ہیں. مسلمانوں میرے کریم نبی رؤوف الرحیم نبی اپنے یار اپنے غلام دا اندازے تلوے کرے سن تے حضور صحابہ نو فرما رہے سن ویکھو تے صحیح میرا نوکر کیویں پیا لڑدا ہے، میرا نوکر کیویں تلوار چک کے حق ادا کر رہا ہے. مسلمانوں پھر جناب والا آپ نے بڑے بڑے کافروں بڑے بڑے انہاں دے بہادروں ایک جناب والا حضور دی تلوار دے ایک ایک بار واسلے جہنم کیتا. اس میدان اندر ایک عورت بھی جناب والا تلوار لے کے ابو دجانہ دے سامنے کھلو گئی، آندھی میں مقابلہ کرنا چاہنی ہاں. حضرت ابو دجانہ جلال وچ سنا، اپنے جناب والا لڑائی دے اندر سنا، آپ نے تلوار ان کر کے ماری، او دی گردن دے قریب لے آ کے تلوار نو روک کے پراں کر دیتا. عورت کہنے لگی ابو دجانہ مینوں ماریا کیوں نہیں؟ فرمایا نا نا تو عورت ہے میں مرداں. اور فرمایا رسول اللہ دی تلوار ہے، آقا دی تلوار دی شان نہیں عورتاں نو ماریا جائے. فرمایا اے دے نال رب رسول دے دشمناں نو قتل کردا رہاں گا. سبحان اللہ. آقا دی تلوار دی شان ہے نہیں کہ کمزوراں تے چلے. فرمایا حضور دی تلوار دی شان ہے نہیں کہ ضعیف لوگاں تے چلے. اے سرکار مدینہ دی تلوار دی شان نہیں کہ عورتاں تے چلے. ہاں چلے گی تیرا رسول دے دشمناں تے چلے گی، اے مشرکین مکہ تے چلے گی، اے اسلام دے دشمناں تے چلے گی. مسلمانوں عورت نو پرا کیتا. فرمایا تیرا مقابلہ نہیں. فرمایا ایتھے میدان دے اندر شیراں دا کم ہوندا ہے، سامنے آ کے کھڑا ہونا. فرمایا پیچھے چلی جا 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 کے ابو سفیان نو آکھ جے کوئی بہادر ہے تے بھیج حضور دا نوکر ابو دجانہ میدان وچ کھڑا ہے. سبحان اللہ. آؤ مسلمانوں پھر پتہ کی ہویا، ایک کافر جڑا مکے وچوں چلیا سی، مکے وچوں اور اس نیت نال چلیا سی کہ میں میدان احد وچ جا کے ہور کسے نو نہیں ماراں. انہیں کئی دنوں کو تیاری کیتی سی، کئی دنوں تو تلوار جناب والا سپیشل تیار کرائی، اور اس تلوار نو زہر مل کے اپنے جسم تے جناب والا زرہ پہن کے بڑی تیاری نال آیا. بڑی تیاری نال نیت ایسی کہ میں میدان احد وچ مان اللہ مسلمانوں دے نبی نو شہید کر کے آواں گا، اور کچھ نہیں کراں گا، صرف مسلمانوں دے نبی نال جناب والا جا کے شہید کر کے آواں گا. جس ویلے آیا ہے حضرت ابو دجانہ نے چونکہ میدان خالی کر دیتا سی، اور حضرت ابو دجانہ فرمان لگے جے کوئی غیر تے بھیجو میں میدان اندر کھڑا ہوں. مسلمانوں کو ظالم جناب والا تلوار لے کے میدان اندر آیا، آ کے کہنے لگا ابو دجانہ
تیاری کر کے آیا ہوں، میں مسلمانہ دے نبی نہ لڑنا چاہنا ہوں۔ حضرت ابو دجانہ فرمان لگے ظالمہ پہلے حضور دے نوکرن تے واپال ہے، سبحان اللہ پہلے سرکار مدینہ دے نوکرن تے جناب والا پنجا لال ہے، پہلے ساڑھے نل تے مقابلہ کر مڑ اگلیا گلا کری، اجے تو تے نوکر زندہ نے میدان اندر تو سرکار دیا گلا پیا کرنا ہے۔ حضرت ابو دجانہ نو کہنے لگا تسی تے میرا کچھ بھی نہیں، حضرت ابو دجانہ کہنے لگے مڑ آ میدان اندر ویکھ لینے کون کی ہے کون کچھ نہیں۔ او مسلمانوں تلوار لے کے آیا، آدھا ابو دجانہ یا تلوار ہے جدرال میں تیرے نبی نو شہید کرنا واسطے تیاری کر کے آیا۔ حضرت ابو دجانہ نے اپنی تلوار پکڑ کے فرمایا ظالم یا تلوار ہے جڑی اللہ دے حبیب نے مینوں عطا فرمائی ہے، سبحان اللہ فرمایا تو تلوار لے پھرنا نبی کو شہید کر لئی، پر میری تلوار ویکھ او تلوار ہے جڑی اللہ دے حبیب دے ہتھاں وچ رہی ہے، حضور نے مینوں دتی ہے۔ تے فرمایا اساں ایویں تے نہیں لئی، اساں دا حق ادا کرن واسطے لے آئے۔ سبحان اللہ ہو سکیا تے مڑ کروا کی ہے۔ مسلمانوں حضرت ابو دجانہ فرمان لگے کر لے، جے پہلے حملہ کرائی تو کر لے، اسی کھلوتے ہیں میدان اندر۔ مسلمانوں انہیں جناب والا تلوار چکے حملہ کیتا، حضرت ابو دجانہ نے انہوں روکیا، روک کے فرمایا تیرا تے ضائع گیا پر ساڈا ہن ویکھی کہ جاندا ہے، ہن ساڈا ویکھی جناب والا آپ نے اکو حملہ کیتا، او دی گردن لا کے پرا سٹیا، فرمایا تو حضور دیاں گلاں کرنا ہے، تو تے سرکار دے نوکراں نال وی میدان وچ نہیں کھلو سکدا۔ سبحان اللہ مسلمانوں پھر جناب والا جس ویلے کافراں نے ویکھیا، مشرکین مکہ نے ویکھیا، احد دے میدان اندر سرکار دے غلاماں نال مقابلہ کلیاں کلیاں ناممکن ہے، نہیں ہو سکدا جناب والا، انہوں نے یک بارگی نال حملہ کر دیتا۔ پھر ایسا وقت بھی آیا کہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے قریب کچھ ظالم پہنچ گئے حضور نو شہید کرن واسطے۔ جدو قریب پہنچے ابو دجانہ پتہ چلیا، فوراً حضور دے قریب گئے نے، جا کے دیکھیا حضرت سعد بن معاذ بھی کھلوتے ہوئے نے، حضرت سعد بن وقاص بھی کھڑے ہوئے نے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے ارد گرد صحابہ نے جناب والا پارا دیتا ہے، حضور درمیان وچ نے، آقا دے غلام سجے کھبے کھڑے نے۔ اوے مسلمانوں سرکار مدینہ دی حفاظت کر رہے ہیں۔ حضرت ابو دجانہ جا کے انہوں نے سامنے سینہ تال کے کھڑے ہو گئے۔ مسلمانوں جان لگیا بھی اکڑ کے گئے سن، ہن آن لگیا بھی اکڑ کے کھلو گئے نے۔ جو سینہ